1951 ਜ਼ਖਮਾਂ ਦਾ ਜ਼ਖਮੀ ਸੈਦ 1951 ਜ਼ਖਮਾਂ ਦਾ ਜ਼ਖਮੀ ਸੈਦ اکبر دی جوانی قاسم دی یتیمی عباس دے بازو اصغر دا تبسم انہاں ساریاں چیزاں دی ٹیک گھن کے کربلا دی گرم زمین نو ماں دی نرم جھولی سمجھ کے چپ کر کے لے بیٹھے غریب حسین بھلا ہوئے چپ کر کے لے بیٹھے غریب حسین دھی نو پتہ لگا بھئی میرے بابے تو زین چھٹ گئی ہے حسین بادشاہ جی میں زین تو زمین تے آئینا شمر حسین بادشاہ لے پاسے ایویں آیا ہے جی میں جھکی جاتے پانی ہاں بھلا ہوئے ذات خدا دی راضی ہوئے ایک لمحہ بھی ضائع نہیں کیتا کافی دیر دا میں ممبر تے بیٹھا ایک بندہ خیال نہ کرے تے دوجہ بھی نہ کرے نہیں یہ طریقہ کار نہیں ڈھیر پڑھن دا نا ذاکری نہیں ہے وقت دے اندر مکمل مجلس پڑھن دا نا ذاکری ہے بانیاں میرا گھر ہے میرا وطن ہے لمبی چوڑی مجلس نہیں پڑھنی انتہائی اختصار دے نال 2 سطراں اور طالب دعا دینو پتہ لگا میرے بابے تو زین چھٹ پئیے کہیں گھوڑے تو کھبیوں کہیں گھوڑے تو سجیوں لگ دی آئیے حسین دی دھینو ایک شامی نظر آیا حسین دی دھینے نکے نکے ہاتھ متھے تے رکھے بی بی پہلا وین کر کے آدھیے ظالمہ اللہ دے ناؤ تے ڈسا کدائیں اجڑی دا بابا جٹھا ہوئی ایک قدم اگے ودا کے آدھے جلدی ڈسا تیرے بابے دا نا کیا ہے بی بی آدھیے بسم اللہ الرحمن الرحیم میں حسین کریم دی دھیاں اس علاقے والے حسین دا نام آیا ظالم نے ظلم دے نال تماچا ماریا تماچے دا لگڑا حسین دی مٹی تے جھڑ پئیے تلیاں ٹیک کے اٹھیے نکے نکے ہاتھ بن گیا دیے ہون مار دالے ساڑھے پترانو کوئی جھڑک دے وے اساں برداشت نہیں کر دے پترانو کوئی جھڑک دے وے اساں قتل ہوں دے ڈٹھے ہائے حسین تیری دھی دا مقدر تماچے جھلیں دی رہیے نکے نکے ہاتھ بن گیا دیے ہون مار دالے ہون تدسا کدائیں اجڑی دا بابا ڈٹھا ہوئی ظالم دا بچہ دا ٹبے دی گیڑ نال نماز پہ پڑھ دے لگی آئیے پیوں 15 قدم دورا کھڑ گئی ہے فضا دی آواز آئیے تو دھیئے او پیوے تیرا کوئی بابے تو پڑھ دے آدھی اممہ انجنا ویساں بابا سڑے سی تے لگی ویساں میں اوکھی ملان آئی بھلا ہوئے ذات خدا دی راضی ہوئے ذات خدا دی راضی ہوئے حسین نے زخمی متھا چاہے ماں دے بعد وقت کوئی مستور زخمی نظر آئیے حسین نے گردن جھکائیے فضا دے دامن چت پا کے آدھی اماں ٹور جائے نو اکبر دی موت کھا گئی اس علاقے آلے دھی نے پہلا قدم چایا حیوانہ دیا گوڑیاں زمین چ لگیاں دی دوجا قدم چایا شہداء دیا لاشاں تڑپیاں دی تیجا قدم چایا فرات دیا مچھلیاں تڑپ تڑپ کے باہر آئیاں چوتھا قدم نہیں چایا جو جبریل نے تاج دہا کے حسین دے قدماتے سٹے آئے آدھے اللہ پہ آدھی میری جنت بیٹھان دیا میری حوراں دے وال کھل گئے نہیں اللہ پہ آدھی جلدی کر دینو واپس بلا زخمی بائی ودا کے آدھے ہون واللہ میں غریباں سیدہ دے واللہ نہ میرا غازی لایا سیدہ دے واللہ
آئی شام دی قیدن بچڑی آ گئی ہے پیو دی جھولی چ بہ گئی ہے کن دے پچھے شمر کمینہ حسین دے کولا کے آدھے کیندھے نال گلہ کریں دے قاتل ہوئے کہ حسین نے دین لکایا تے وین کر گیا دن میں 19 پتار او مرائی بیٹھا ماتم سونا لگ دے میں 19 پتار مرائی بیٹھا ایس بند برباد وچالے آگیا ہائی اللہ لعنت اللہ علی القوم الظالمین